الرحمن الرحیم۔ میں ڈاکٹر فیصل حیات، پرنسپل گورنمنٹ گریجویٹ کالج جامعہ محمدی شریف، تہاڈے نال مخاطب ہاں۔ دو چار چیزاں اسی ڈسکس کرنیاں نیں اج کالج دے حوالے نال۔ ساڈا کالج، جس طرح تہانوں پتہ ہے کہ تحصیل بھوآنہ دا واحد گریجویٹ کالج ہے جتھے بی ایس دی کلاسز سٹارٹ نیں۔ اس توں پہلے تھوڑی جیہی چیز اسی ڈسکس ایف ایس سی بارے کر لینے آں۔ ساڈے کول، چونکہ اسی ہارڈ ایریے چ بیٹھے ہاں، ساڈا کالج ہارڈ ایریے دا کالج ہے۔ اس دے وچ اس توں پہلے ایف ایس سی دی تعلیم بہت کم ہے سی، اور جیہڑی انٹر ہے، آرٹس ہے، اس دی تعلیم، اس تے زیادہ توجہ دتی جاندی سی۔ اس دی وجہ ایہہ سی کہ ساڈے کول ٹیچر اویلیبل نہیں سن۔ ایف ایس سی دے لوگ آندے سن اور ٹرانسفر کروا کے اپنے متعلقہ شہراں نوں فیر اک 6 ماہ بعد، سال بعد واپس چلے جاندے سن، جس وجہ توں ایف ایس سی دا سیشن ڈسٹرب ہو جاندا سی۔ ہن ساڈے کول ہر چیز دے اساتذہ موجود نیں۔ فزکس دے دو استاد نیں، کیمسٹری دے دو استاد نیں، میتھمیٹکس دے دو استاد نیں۔ اسے طرح بایو دے بندے دی وی اپوائنٹمنٹ ساڈے کول ہو گئی ہے، اساتذہ کرام آ گئے نیں۔ ہن اسی ایف ایس سی پچھلے سال توں بڑے پرزور طریقے نال شروع کیتی ہوئی ہے۔ میری انہاں سارے لوکاں نوں گزارش ہے جنہاں دے بچے ایف ایس سی کرنا چاہندے نیں اور اچھے نمبر میٹرک چوں لے سکدے نیں، محنت کر سکدے نیں، انہاں تسی ساڈے کول بھیجو۔ میں کوئی دعویٰ نہیں کر رہیا، لیکن الحمدللہ اللہ تعالیٰ اگر ساڈا ساتھ دتا، سلامتی رہی، تے اسی انشاءاللہ رزلٹ اچھا دیواں گے۔ جیہڑے پرائیویٹ سیکٹر دے وچ لوگ محنت کروا رہے نیں، اسی انشاءاللہ اس توں ودھ کے محنت کرواواں گے اور ایف ایس سی دے وچ اسی کامیابی حاصل کرساں جی۔ امید ہے کہ ساڈے طلبہ وی ایہہ میسج سن رہے ہون گے، انہاں دے چھوٹے بھائی، کوئی کزن، کوئی رشتہ دار، کوئی دوست احباب جیہڑے کہ میٹرک دے وچ ہن امتحان دے کے فارغ ہوئے نیں، اوہ انہاں نوں کنوے وی کرن گے۔ اور اسی کوشش کراں گے کہ اسی جون دے وچ جیہڑی پری فرسٹ ایئر ہے، اس نوں اسی سٹارٹ کر دیویے، اونلی ایف ایس سی۔ یا ہو سکدا ہے اسی آرٹس وی سٹارٹ کر دیویے، کچھ پیریڈ اسی جیہڑے اہم سبجیکٹ نیں، جس طرح انگلش ہے، یا اوہ اسی لانے شروع کر دیویے تاکہ بچے فارغ نہ رہن، انہاں نوں اک انگیجمنٹ انہاں دی چلدی رہوے۔ میک اپ کلاساں اسی انشاءاللہ اوہ سٹارٹ کرساں گے۔ دوسرا، ساڈے کول B S the classes, B S political science, B S Urdu اور بی ایس انگلش، تن اسی B S last year start کیتے سن، جس دی ایفیلیشن اسی جی سی لاہور نال لئی ہوئی ہے۔ علاقے واسطے بڑی وڈی خوش قسمتی ہے کہ جی سی لاہور دی ڈگری جامعہ آباد کالج وچ بیٹھ کے مل سکدی ہے۔ اس واسطے فیس وی بڑی مائنر جیہی ہے، بہت زیادہ فیس نہیں ہے، جس طرح یونیورسٹی the face ہوندی نا، اوہ نہیں ہے۔ اور اس دے وچ جیہڑے بچے ساڈے کول اس دفعہ بی ایس دے وچ پہلا سمسٹر دے امتحان ساڈا ایہہ ہن اس مہینے ہی مکمل ہویا، اپریل دے وچ ہی مکمل ہویا، اور سیکنڈ سمسٹر دی کلاساں اس اپریل دے وچ ہی سٹارٹ ہونیاں نیں۔ اور امید ہے، اسی بہت اچھے رزلٹ دی امید وی سانوں ہے۔ گو جی سی لاہور دا سلیبس اور جیہڑی باقی یونیورسٹیز نیں بی ایس دا، انہاں دا سلیبس بہت فرق ہے۔ بہت ٹف سلیبس ہے، بہت لینتھی سلیبس ہے، جس نوں ساڈے اساتذہ نے بڑی محنت نال اپنا اوہ جیہڑا اک سنگ میل ہے، اوہ عبور کیتا ہے اور بچیاں نے بڑی محنت کیتی ہے۔ اسی بہت زیادہ میک اپ کلاساں لائیاں نیں، جس نال ساڈا سمسٹر پورا ہویا ہے، ساڈے کورسز پورے ہوئے نیں۔ روٹین دے وچ کورسز پورے نہیں سی ہو رہے، 3 دن the class دے وچ وی نہیں سی ہو رہے، 4 دن the class وچ وی نہیں سی ہو رہے۔ فیر اسی اس نوں میک اپ کلاساں واسطے پورا پورا ویک کلاس لئی اے، جس دے وچ فیر ٹیسٹنگ اسی باقاعدہ اس دی اک پراسیس تحت بچیاں نوں ٹیسٹ لئے نیں، اسی اس قابل بنایا ہے کہ اوہ جی سی لاہور دے معیار تے پورا اتر سکن۔ اس دا سانوں فائدہ ایہہ ہویا ہے کہ ساڈے بچے محنت کر رہے نیں اور انشاءاللہ جدوں ایہہ اٹھواں سمسٹر پاس آؤٹ کرن گے، ایہہ سارے بچے اس قابل ہون گے کہ ایہہ پی ایم ایس اور سی ایس ایس ڈائریکٹ جا کے اپیئر ہو سکن اور اوہ اس پاسے جا سکن۔ ایہہ علاقے واسطے بڑی وڈی چیز ہے۔ جیہڑے بچے بی ایس کرنا چاہندے نیں اور ایہہ تن سبجیکٹ لے کے چلنا چاہندے نیں، پولیٹیکل سائنس، اردو اور انگلش، میں انہاں نوں گزارش کر رہیا، انہاں دے والدین نوں گزارش کر رہیا کہ اوہ اک اچھا سٹاف ہے، ساڈے کول بچے بھیجن۔ جیہڑے بچے واقعی پڑھن والے نیں، اوہ بچے ساڈے کول آون۔ اسی اس معاملے وچ اچھا انشاءاللہ رزلٹ دیواں گے۔ ایہہ تنوں کلاسز ساڈے کول اجے تک، لاسٹ ایئر اسی صرف نا اس نوں مارننگ سٹارٹ کیتا ہے۔ اگر ساڈے کول پرمیشن، ساڈے کول ایوننگ دی وی پرمیشن ہے، تنوں سبجیکٹ دے وچ پرمیشن ہے ساڈے کول۔ HED کول اسی پرمیشن لئی ہوئی ہے۔ لاسٹ ایئر اسی سٹارٹ نہیں سی کیتا کہ کوالٹی ڈسٹرب نہ ہووے۔ جیہڑے بچے کم نمبراں والے ایڈمیشن نہیں سی دتا سی۔ باقاعدہ ایڈمیشن دا وی طریقہ کار ہے، اور ایہہ میرا خیال ہے پنجاب دے شاید ہی کسے کالج وچ ہووے کہ باقاعدہ ٹیسٹ وی لیا گیا ہووے، باقاعدہ انٹرویو لیا گیا ہووے۔ جیہڑے بچے ٹیسٹ کوالیفائی نہیں کیتا، جیہڑے بچیاں نے انٹرویو کوالیفائی نہیں کیتا، اسی اس نوں داخلہ نہیں دتا۔ اور آئندہ وی انشاءاللہ اسی اس طرح کراں گے۔ اس طرح جیویں GC the system ہے، اسی بالکل انشاءاللہ اسے طرح ہی کر رہے ہاں اس نوں۔ ٹیسٹ باقاعدہ کنڈکٹ ہوندا ہے، انٹرویو کنڈکٹ ہوندا ہے۔ لاسٹ ایئر تاں اسی تن ٹیسٹ لئے سن کہ جیہڑے بچے پہلا اپیئر نہیں ہو سکے، فیر دوسری دفعہ اپلیکیشن، چونکہ فرسٹ ٹائم کر رہے سی، لوکاں نوں پتہ نہیں سی، فیر اسی انہاں نوں دوبارہ موقع دتا، جس وجہ توں ساڈے کول کافی اچھی تعداد جیہڑی ہے اوہ آ سکی۔ سپیشلی میں کرنا چاہندا واں فیمیل واسطے، کیونکہ میل جیہڑے بچے نیں، بوائز نیں، اوہ تاں اگے پچھے موو کر سکدے نیں، جھنگ جا سکدے نیں، چنیوٹ جا سکدے نیں، فیصل آباد ڈیلی بیسس تے جا سکدے نیں، اتنا سفر نہیں ہے۔ لیکن جیہڑی بچیاں نیں، جیہڑے ساڈے کول اس دفعہ بچی داخل ہوئیاں نیں، اگر اوہ ساڈے کول جامعہ آباد یا بھوانے دی لوکیلٹی دے وچ اگر BS نہ ہوندا تے یقیناً اوہ تعلیم حاصل نہیں سی کر سکدیاں، کیونکہ تہانوں پتہ ہی ہے کہ BS توں علاوہ جیہڑی ایسوسی ایٹ ڈگری ہے یا سمپل BA تاں ویسے ہی ختم ہو گیا ہے، اس دا کوئی اینا ایڈوانٹیج نہیں ہے۔ اس توں بعد وی تسی BS دے وچ ہی آنا ہے، چاہے پنجویں سمسٹر وچ آؤ۔ لیکن اگر جس طرح میں موازنہ کر رہیا سی کہ جیہڑے ساڈے کول بچے ہن پاس آؤٹ ہو رہے نیں ایسوسی ایٹ ڈگری دے، انہاں نوں اگر پنجویں سمسٹر داخلہ دتا جاوے تاں شاید اوہ پنجویں سمسٹر GC دے کورس مطابق نہیں چل سکدے، کیونکہ تیسرے سمسٹر توں ہی دو دو پیریڈ شروع ہو جاندے نیں متعلقہ سبجیکٹ دے، اور انہاں نوں کور کرنا بہت مشکل ہو جائے گا۔ اس وجہ توں اوہ کوشش کرن کہ اوہ ڈائریکٹ ہی BS دے وچ ہی داخلہ لون، تاکہ اپنے سبجیکٹ نوں کیری کر سکن، اس دے وچ ہی ماہر ہو سکن، اور اک ٹیچر نال، اک ادارے نال جیہڑی ایفیلیشن ہوندی ہے، اتنے تک انہاں دی اوہ وی اچھی خاصی ہو سکے۔ جیہڑی بچیاں نیں، انہاں واسطے بڑا اچھا موقع ہے، اور بچیاں واسطے اسی بالکل سیپریٹ سسٹم رکھیا ہویا ہے۔ بچیاں دے اسی واش روم وکھرے بنائے ہوئے نیں، ادھر کوئی انٹری نہیں ہے۔ بچیاں دے اسی لان مختص کیتے ہوئے نیں، گراؤنڈ مختص کیتے ہوئے نیں، جتھے بچیاں سردیاں سپیشلی بیٹھ سکن، دھپ سیک سکن یا اتھے ہن کھلے ہو کے بیٹھ سکن۔ بچیاں دے انڈور تسی سمجھ لو کہ ساڈے کول سپورٹس وی ہوندے نیں، ہر ایونٹ جیہڑا کہ جتھے بوائز حصہ لے سکدے نیں، اسی بچیاں واسطے وی سہولت رکھی ہوئی ہے۔ اور الحمدللہ، اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر ہے کہ اک پورا سمسٹر گزر چکیا ہے اور کوئی ایسا ناخوشگوار واقعہ الحمدللہ کوئی پیش نہیں آیا کہ کو ایجوکیشن ہے، کوئی ایشو ہے۔ میری تمام والدین نوں گزارش ہے کہ ساڈے تے ٹرسٹ کرو۔ کو ایجوکیشن ہے، بے شک کو ایجوکیشن ہے، مجبوری ہے ساڈی، چونکہ گورنمنٹ the order ہوندا ہے، اسی ظاہر ہے سرکاری ملازم، پابند ہوندے آں اسی اس دے۔ اسی انشاءاللہ اک ایسا ماحول، اچھا ماحول دیواں گے جس دے وچ بچی وی محفوظ رہے گی، بچے وی اپنی تعلیم حاصل کر سکن گے، بچی وی تعلیم حاصل کر سکے گی۔ کیونکہ اج دی بچی اگر پڑھ جاوے گی تے کل اوہ سوسائٹی نوں پڑھا سکے گی۔ ماں دا پڑھیا لکھیا ہونا بہت ضروری ہے، اور بچی وی برابر مواقع اس نوں ملنے چاہیدے نیں تاکہ اوہ ایجوکیشن حاصل کر سکے۔ ہن وی ساڈے کول اس ٹائم کوئی 40 دے راؤنڈ اباؤٹ بچیاں ماشاءاللہ تعلیم حاصل کر رہیاں نیں۔ ٹوٹل 110 سٹوڈنٹ ساڈے کول نیں تنوں دے وچ، جس دے وچ 40 دے راؤنڈ اباؤٹ تقریباً بچیاں نیں، باقی میل سٹوڈنٹ نیں۔ اوہ بچیاں دے اسی کافی کوشش کردے رہنے کہ انہاں دا گاہے بگاہے بچیاں نوں پچھیا جاوے، کوئی ایشوز نہیں ہن۔ جو جو ایشوز بچیاں نوں کوئی مسائل ہوون، اسی فوری کوشش کردے ہاں کہ ساڈی ڈسپلن کمیٹی ہمہ وقت اتھے کھڑی ہوندی ہے۔ کیمرے باقاعدہ سسٹم the حصہ نیں، لگے ہوئے نیں۔ کالج دی بیوٹی بہت خوبصورت، اسی اس توں زیادہ توں زیادہ بہتر کیتا ہے۔ گراؤنڈز نوں اسی کافی کوشش کیتی کہ بہتر کیتا ہے اور مزید بہتری ول اسی جا رہے ہاں انشاءاللہ۔ علاقے دے مخیر حضرات نوں اسی گاہے بگاہے ٹچ کردے رہنے ہاں اور انہاں دی مہربانی ہے کہ بہت ساری چیزاں جیہڑی اسی اپنی مدد آپ دے تحت اچیو کیتیاں نیں۔ جس طرح مثلاً اسی BS دا بلاک اسی اپنی مدد آپ دے تحت ریپیئر کیتا ہے اور اس نوں پورا مینٹین کر کے اسی BS واسطے اوپن کیتا ہے۔ کالج چار دیواری اسی اپنی مدد آپ دے تحت کیتی ہے۔ کچھ لوکاں کولوں اسی کالج واسطے کرسیاں ڈونیٹ کروائیاں نیں، اسی فلٹر پلانٹ ڈونیٹ کروایا ہے۔ بہت ساری چیزاں اسی جیہڑی اپنے مدد آپ دے تحت چل رہے ہاں اور آئندہ وی انشاءاللہ اسی جو وی مسنگ فیسلٹی جو حکومت پوریاں نہیں کر سکدی، اسی اوہ اپنی مدد آپ دے تحت علاقے دے لوکاں نوں انوائٹ کر کے اوہ کوشش کردے ہاں کہ اسی سال دے وچ چاہے پنج چھ دفعہ میٹنگ رکھنی پوے، اسی کردے ہاں۔ پیرنٹس ٹیچر میٹنگ باقاعدگی نال ہوندی اے، کالج کونسل میٹنگ باقاعدگی نال ہوندی اے، جتھے بہت سارے مسائل ڈسکس کیتے جاندے نیں، انہاں دے حل دی طرف چلیا جاندا اے۔ سو ایہہ ساری چیزاں نال نال چلدیاں نیں۔ اساتذہ بہت ساڈے ماشاءاللہ بہت محنتی نیں، چونکہ سارے مقامی لوک نیں میکسیمم، اور اوہ جواب دہ نیں ہر بندے نوں، ہر سٹوڈنٹ نوں۔ اس وجہ توں اوہ اس چیز توں ہٹ کے کہ اوہ ملازم نیں تے اپنی ملازمت کر رہے نیں، اوہ سوسائٹی دے اچھے، انتہائی اچھے اور محنتی ترین اساتذہ دے وچوں نیں، جیہڑے کہ بہت سارے لوک پی ایچ ڈی آپ وی کر رہے نیں، کجھ لوکاں دی مکمل ہو چکی اے، کجھ لوکاں دی اس سال انشاءاللہ مکمل ہو جائے گی۔ سو فیکلٹی بہت اچھی اے اور میری گزارش اے کہ اوہ بچیاں نوں میکسیمم بھیجن تاکہ اسی اس نوں اچھے طریقے چلا سکیے۔ اس وچ اک ہور چیز میں ایڈ کردا جاواں کہ اگر ساڈے کول سٹرینتھ زیادہ ہو گئی بی ایس دی، تے فیر اسی ایوننگ سٹارٹ کراں گے۔ اگر ساڈے کول سٹرینتھ اتنی نہیں اے، تے فیر اسی ایوننگ، چونکہ اسی جیہڑا سٹوڈنٹ لے رہے آں، اوہ اچھا طالب علم کراواں گے، چونکہ بی ایس ہر دے واسطے روگ نہیں اے۔ اور جیہڑے لوک اچھے سانوں محسوس ہوئے ریٹن دے وچوں، فیر تاں اسی ایہہ ایڈمیشن پہلے آئیے پہلے پائیے دے تحت ہوندا اے۔ ایہہ نہیں ہو سکدا کہ زیادہ نمبراں والا بچہ اوہ ایوننگ which جا رہیا اور گھٹ والا مارننگ which جا رہیا، چونکہ جیہڑا پہلا آئے گا، انٹرویو پہلے دے لوے گا، اس ایڈمیشن پہلے ہو جائے گا، اوہ فیس پے کر لوے گا۔ دوسرا، جیہڑا اسی ایسوسی ایٹ ڈگری ختم کر رہے آں، بہت سارے لوک ٹیلی فونکلی پچھ رہے نیں کہ تسی ایسوسی ایٹ ڈگری وی جاری رکھ سکدے ہو یا نہیں۔ ساڈے کول، چونکہ اسی اپنا انفراسٹرکچر نوں مدنظر رکھدے ہوئے آں، ایسوسی ایٹ ڈگری اسی مکمل کر رہے آں۔ ساڈی اس سال فائنل ایئر جیہڑی اے، فورتھ ایئر جیہڑی تسی آکھ سکدے ہو، اوہ پاس آؤٹ ہو جائے گی۔ اس توں بعد اسی فی الحال ایسوسی ایٹ ڈگری ختم کر رہے آں۔ ہو سکدا اے 2 سال بعد دوبارہ اسی ایسوسی ایٹ ڈگری وی نال سٹارٹ کر لئیے، لیکن اجے تک اسی افورڈ نہیں کر سکدے کہ جیہڑی ساڈی ٹیچر ریشو اے، اوہ اس چیز نوں الاؤ نہیں کردی کہ اسی ایسوسی ایٹ ڈگری نوں وی نال لے کے چلیے یا کالج انفراسٹرکچر جیہڑا اے، رومز نیں، فرنیچر اے، بہت سارے مسائل نیں۔ اسی صرف inter, F A, F S C, F A I T اور بی ایس، صرف اوہی لے کے چلاں گے۔ ڈگری the classes نہیں ہون گیاں، جس نوں ایسوسی ایٹ ڈگری وی آکھیا جاندا اے۔ ایہہ لوک نوٹ فرما لون، بہت سارے لوک ٹیلی فونکلی ساتھوں پچھ رہے نیں جی۔ بی ایس دے بارے میں تھوڑا جیہا ہور وی دسدا جاواں کہ جیہڑے بچے ساڈے کول بی ایس دا امتحان دے چکے نیں، اگر خدا نخواستہ کسے بچے دا کوئی پیپر اچھا نہیں ہویا، کسے بیماری دی وجہ توں یا کسے ہور وجہ توں اوہنوں خدشہ اے کہ اوہ اس دے وچوں پاس نہیں ہو سکے گا، اوہ اگلے سال جیہڑے پچھلی انہاں دے جونیئر کلاس ہوئے گی، اس دے نال اپنا فائنل پیپر دے سکدا اے۔ اگر فیل ہوئے تاں دوبارہ اس نوں پاس کر سکدا اے، لیکن اس دا مطلب ایہہ نہیں کہ اوہ ہیبچوئل ہو جاوے۔ پہلا سمسٹر سی ساڈا، اس دے وچ ٹیچرز نوں وی ایکسپیرینس نہیں سی، سٹوڈنٹ نوں وی ایکسپیرینس نہیں سی، آئیڈیا بالکل نہیں سی کہ کس طرح سٹڈی حاصل کرنی اے۔ ٹیچر نوں پتہ نہیں سی کہ پیپر کس پیٹرن دا آنا اے۔ ہن کم از کم اس the experience ہو گیا، طالب علماں نوں وی ہو گیا اے اور اساتذہ نوں وی ہو گیا اے کہ امتحان the level کی اے، پیپر کس طرح آندا اے، سلیبس پیٹرن کی اے، نصاب کی اے۔ اگلے سمسٹر دے وچ جیہڑے طالب علماں نوں وی ایہہ وی گزارش اے کہ ہن اوہ وی چونکہ کالج وچ آلموسٹ کوئی 3.5، 4 مہینے گزار چکے نیں اور انہاں دے واسطے وی ہن اچھا موقع اے۔ نیکسٹ جیہڑے ٹیچر بالکل فری نیں اور چھٹیاں چ کلاسز ہونیاں نیں، اوہدے وچ کلاسز اسی ٹائمنگ وی ودھا دتی اے۔ اس دے وچ طلبہ نوں ضروری اے کہ اوہ بالکل ٹیچر دے نال نال ہی، جس طرح ٹیچر کہندے نیں اس طرح محنت کرن، جس طرح اسائنمنٹس کروا رہے نیں، جس طرح پریزنٹیشن کروا رہے نیں۔ اس توں بعد تہاڈا چونکہ 1.5 مہینے بعد یا آلموسٹ 2 مہینے بعد مڈ آ جانا ہیگا، اس تک جیہڑی خامیاں تہاڈے سیشن وچ تسی سمجھدے ہو کہ پچھے ساڈے کول رہ گئیاں نیں، اوہ دور کر لو۔ اس واسطے ٹیچر نال تسی کانٹیکٹ کر سکو۔ اسی واٹس ایپ گروپ بنائے ہوئے نیں وکھرے وکھرے، فیمیل دا علیحدہ گروپ اے، میل دا علیحدہ گروپ اے۔ اپنے ٹیچر نال رابطہ رکھو۔ اس دی تسی کورس آؤٹ لائن تہانوں ٹیچر نے سینڈ کر دتی ہوئی اے، اس دے مطابق اپنی بکس خرید لو۔ اور اسی انشاءاللہ عید توں بعد جدوں اسی سٹارٹ کراں، 26 نوں ساڈی پہلی کلاس اے، 26 اپریل ساڈی پہلی کلاس اے۔ اس دن پہلی کلاس دے وچ وی اٹینڈنس جیہڑی اے اوہ پوری ہونی چاہیدی تاکہ اسی پرزور طریقے اس نوں سٹارٹ کر سکیے۔ اور جیہڑیاں پہلے سمسٹر وچ اسی سمجھدے آں کجھ کمیاں رہ گئیاں نیں، چاہے اوہ سٹوڈنٹ ولوں رہ گئیاں نیں، چاہے اوہ ٹیچرز ولوں رہ گئیاں نیں، دوسرے سمسٹر دے وچ اسی انشاءاللہ اس نوں کوشش کراں گے کہ پوریاں کریے اور اگے توں مزید جیہڑی بہتری اے اس دی گنجائش ہمیشہ رہندی اے اور مزید بہتری اس دے وچ آ سکے۔ بہت شکریہ۔